باری جلدو دے اندر حدیث پاک موجود ہے. حضرت سیدنا ابو بکر صدیق دے سامنے میرے پاک محبوب دی آل دا ذکر کیتا گیا. آپ اٹھ کھڑے ہوئے تے آسمان وال ویکھیا. فرمایا لوگو گواہ تھی ونجو مینوں قسم اس مالک دی جس تے قبضہ قدرت دے اندر میں صدیق دی جان ہے. محمد دی آل دے نال حسن سلوک نبی دے رشتہ داراں نال پیار کرنا مینوں سکی اولاد نالوں بھی زیادہ پسند ہے. مینوں رشتہ داراں نالوں بھی زیادہ پسند ہے. دوسرا جملہ سنو ایک ہے فرمایا سونے صدیق اکبر پاک فرمایا لوگو آل مصطفیٰ دا حیا کریا ہے محمد پاک دی وجہ نال. تیسرا جملہ سنو حضرت عقبہ بن حارث روایت راوی نے آدھے لوگو اللہ دی قسم اے منظر سانو اج تک نہیں بھولنا. عصر دی نماز مسجد نبی مدینہ دی سرزمین پڑھاون والا صدیق پڑھن والا علی صدیق نماز پڑھائی علی پڑھی وے صدیق تے علی مولا مسجد دوبار آئے نے. اگر جملہ نہ ہوئے جو صدا چور دی او میری ذرا محبت والا پیغام سنے آئے. صدیق پاک تے علی پاک کٹھے جا رہے نے ایویں چلدیاں بچے پہ کھیل لے آنے. نبی دا وڈا نواسا مولا علی دی پگ دا وارث مولا حسن بچہ نال کھیتے پہ آنے. حضرت عقبہ بن حارث آدن اسا اکھا نال ویکھیا صدیق سونے دوڑ کے گئے نے مولا حسن چایا کنیا تے بیٹھایا. علی مولا نے جدو اے منظر ویکھیا صدیق پاک مسکرا کے فرمایا علی پتر تیرا سونا بڑا وے لیکن میں صدیق دا وجدان آدھے اے تے علی تے نہیں گیا اے نانے نبی تے گیا ہے. اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا نبی اللہ. محبت نال الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وسلم علیک وعلی آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین. شاہ فرمایا او مکارون تے نا منگدا مہلت زیادی اتنی دے بوچاں مہلت مینو کر گھنہا میں اکبر دی شادی تے پلو بن گھنہا بھین بھرادا تے مٹ ونہا تانگ سگرا دی. میں ہاوی مسافر اتھوں ٹر ویسا ہے اوڑک جھوک فنا دی. میں ہاوی مسافر اتھوں ٹر ویسا ہے اوڑک جھوک فنا دی. تو میرے امام علی مقام دین بچاون دی خاطر اسلام دا بولا جھنڈا بلند فرماون دی خاطر جے ویلے مدینے دی سرزمین تو کچھ فرمایا تفصیل دا ہن ٹائم نہیں. مدینے دی عظمت شان پوچھو انہاں کولوں جڑے مدینے دی گلیاں اکھاں نال ویکھتے آئے نے. ہر مسلمان دی خواہش یا اللہ مرن تو قبل ایک مرتبہ میرا اللہ اپنا گھر بھی کھا چا اپنے یار دا در بھی کھا چا. وقت نبی دے غلامو اسد 20 دن دا قیام مہینے دا قیام ہفتے دا قیام سال دا قیام ساڑے دل وچ اتنی الفت مدینے دے حوالے نال ذرا سوچو تا صحیح میرے پیر دا کتنا بڑا صبارہ جڑا پیدا بھی مدینے وچ تھے ہے جندی تعلیمی مدینے دے اندر ہے جندی جوانی مدینے وچ بزرگی مدینے دے اندر جن 56 سال گزارے آنانے دے روزے دی چھان تلے جدو میرا پیر ٹریا ہا او منظر کیسا ہا. عاشق نبی دا غلام بولیا فرمایا اجنان پاک دی نگری تو کتے پیر حسین تیاری ہے کتے پیر حسین تیاری ہے. اجنان پاک دی نگری تو کتے پیر حسین تیاری ہے کتے پیر حسین تیاری ہے. اور لجپال دی ویکھ تیاری
تیاری کو لجپال دی ویکھت یاری کو پیروں دی خلقت ساری ہے اجنان پاک دی نگرے تو کتے پیر حسین تیاری ہے لجپال دی ویکھ تیاری کو پیروں دی خلقت ساری ہے اجڑی خوشیاں دے آوڑے حال خوشیاں دے آوڑے حل اجا قاسم سیرے پاوڑے حل اجا قاسم سیرے پاوڑے حل لجپال گھرانہ ہر خواہش اس مالک ملک تمہاری ہے اجنان پاک دی نگرے تو کتے پیر حسین تیاری ہے لجپال دی ویکھ تیاری کو پیروں دی خلقت ساری ہے پیروں دی خلقت ساری ہے اے منگ رک سترا تو جمعے دی ہاتھ تیرے شہر تو جھوک لڑائی وینا تیری شریعت پاک بچاون کی تے نانا تھنج پیندے بال وچائی وینا تیرے روزے پاک دی چھاتلے 55 سال نبھائی وینا ظفر چراغ بلے سیہا ایک دھی سگرا ٹکائی وینا اجنان پاک دی نگرے تو کتے پیر حسین تیاری ہے لجپال دی ویکھ تیاری کو پیروں دی خلقت ساری ہے اگلا جملہ جلا حاصل کلاؤ میں اسا ایو زمانے نو میسیج پیغام دینیا ذکر حسین میں کر رہا مشن حسینی بڑا ضروری ہے میرے پیر نے کیا کردار پیش کیتا ہا عاشق بولیا فرمایا اوے اڈو دل وچ صدمہ ہم شیران دا اتمی وسدا ہا تیران دا اوے دل وچ صدمہ ہم شیران دا اتمی وسدا ہا تیران دا اس حالت وچ بن کر بل دے میرے پیر نماز گزاری ہے اجنان پاک دی نگرے تو کتے پیر حسین تیاری ہے کتے پیر حسین تیاری ہے اجڑے یار دے نا تو مر ویندل جگتے او زندہ نہ کر ویندل ہائی اکبر شکال محمد دے اے پیارے گھوٹ کو ہاتھ چھوڑے اجنان پاک دی نگری تو بلغ العلا بکمالہ کشفت جاب جمالہ حسن جمیع خصالہ صلو علیہ وآلہ صلاۃ بعد انتہائی واجب القدر واجب الاحترام بزرگوں بھائیو دوستو مالک دا اعلان فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى آل بیت دی محبت حکم قرآن وچ دتا گیا محترم قدرتی طور تے یہ ہوندا ہے کہ بندہ جس دے نال محبت پیار کردا ہے نا جس دے نال بندہ محبت پیار کردا ہے
اس دے نال تعلق رکھن والی ہر چیز انسان نو محبوب لگدی ایویں ہے کہ نہیں سب پڑھ دیں سرکار دا کلمہ اسا محمد پاک دے نال کر دیں محبت تو نبی دی محبت دا اعتقاد ہے اگر میرے نال کر دیو محبت وقت میری ہر نسبت نال کرو محبت وقت میری ہر نسبت نال کرو پیار وقت میری ہر نسبت دا کرو حیا اسا آل مصطفیٰ دا حیا اس واسطے کر دے ہیں انہاں دی رگاں وچ مصطفیٰ دا خون شامل ہے صحابہ نال محبت اس واسطے کر دے ہیں او محمد درد غلام تے نوکر نے کیونکہ انہاں دی نسبت میری سرکار نال حضور دی آل دی نسبت بھی کیا ہے میری سرکار دے نال اگلی حدیث پاک جامع الصغیر دے اندر حدیث پاک موجود میری سرکار نے فرمایا میرے غلام جی آقا فرمایا ترائے چیزاں دی محبت اپنی اولاد نو سکھاونی آقا کہن فرما رہے ہیں صحابہ نو اپنے غلامن تین چیزاں دی تعلیم تین چیزاں دی محبت اولاد کو سکھا کے ونجائے صحابہ پوچھا سنیا کیڑیاں ترا چیزیں فرمایا پہلی میں محمد دی محبت سکھا کے ونجائے پوچھا ذرا سبحان اللہ دوسرا فرمایا میری آل دی محبت تیسرا فرمایا قرآن دی تعلیم دے کے ونجائے پہلی میری محبت دوسری میری آل دی اور تیسرا قرآن دی تعلیم دے کے ونجائے آؤ ہن ذرا قرآن حدیث دا مطالعہ کر کے ویکھ دیں کیا صحابہ اس گل تے عمل کیتا ہا یا کوئی نہ اونچا خود سبحان اللہ تاریخ ابن اسحاق دیگر کتب دے وچ اے جملہ موجود ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیارا چچا ذات بھائی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ آپ ایک مرتبہ حضرت زید بن ثابت انصاری اے نبی دے صحابی سن نبی دے غلام سن حضرت عبداللہ بن عباس نے انہاں دی سواری دی رکاب پکڑ لی تو حضرت زید بن ثابت انصاری بولے فرمایا اے نبی دے چچا دے پیارے بیٹے تو کیا پہ کر دے میری سواری دی رکاب پکڑ لی ہے تو حضرت عبداللہ بن عباس بولے مسکرا کے جواب دیتا فرمایا ہاں ہاں ساکو محمد پاک دے دار تو یہ تعلیم ملی ہے کہ علماء دا احترام کیتا جاوے جدو حضرت عبداللہ بن عباس احترام کیتا کتاب وچ لفظوں میں لکھاونا میری ذمہ داری کتب حدیث کے اندر موجود حضرت زید بن ثابت اپنی سواری روکی زمین تے آ کے عبداللہ بن عباس دے ہتھاں نو پکڑیا پکڑ کے ہتھاں نو ویدے بھی آن تے ہتھاں نو بوسے بھی دینے آن حضرت عبداللہ بن عباس آدھن اے کیا پہ کر دیو تو حضرت زید بن ثابت نبی دے صحابی مسکرا کے فرمایا یہ میں نبی تھواکو تعلیم دیتی ساکو بھی محمد تعلیم دیتی ہے میری آل دا بھی حیا کرے میں محمد دا بھی حیا کریں دے رہے وجہ ہتھاں نو بوسے دینے آن آؤ دیگر دو ترائے جملے تے بس بات مقابل چاہو ذرا سبحان اللہ ذرا پیانل کہہ دو سبحان اللہ آؤ امام الانبیاء علیہ السلام نے عظیم ذات غلامو عرض قبلہ اے کرنا چاہنا صحابہ کرام خود کتنی عظمت شان دے مالک سان خود کتنی عظمت والے سان رتبے والے سان مقام والے سان لیکن صحابہ نبی دی آل دا حیا کینے کر دیاں نبی دی اولاد کیویں ادب کر دیاں ہن جملہ سن ایمان تازہ کر حضرت سیدنا عباس رضی اللہ تعالی عنہ جدو صحابہ کرام دی محفل دے اندر آویں نال صحابہ کرام تعظیماً استقبال لئی کھڑے بھی تھی ونجے نال جملہ صحابہ کرام حضرت عباس دے ہتھاں نو ہی بوسے دیویں نال حضرت عباس دے پیراں نو ہی بوسے دیویں نال حضرت عباس دے نال مشاورت بھی فرماویں نال حضرت عباس دی رائے نو اپنی رائے دے اتے ترجیح بھی دیویں نال حضرت عباس کون ہے میری سرکار دا چچا دا چچا اور اگلا جملہ سنو کہ بلا میں کتاب جو پڑھے ہے جدو حضرت عباس آمینہ میری سرکار دی بارگاہ دے اندر تو تائیدار صدا کا سیدنا ابو بکر صدیق بیٹھے ہوئے نا برگاہ نبی دی ہویا آمن والا حضرت عباس ہویا حضرت صدیق پاک اپنی جگہ تو اٹھ ونجے نا اپنی مسند چھوڑ دے نا نبی دے چچے عباس نو اپنی جھاؤ تے بٹھا کے ثابت کر کے دسے نا لوگو اساں بے شک نبی دے صحابیاں غلام ہیں سارے دلوں وچ کل بھی حضور دی آل دا حیا وا حتیٰ کہ سارے منن والے قیامت تک انہاں دے ذکر کر دے رہے ویسنی ہن ٹائم کیڑا
کڑا کڑا جملہ سناوا قبلہ حضرت عباس رضی اللہ تعالی عنہ جدو پیدل سفر فرما رہے ہوئے نا کتاباں دے اندر موجود ہے سیدنا عمر پاک عثمان غنی پاک اگر اپنی سواری اتے موجود ہوئے نا حضرت عباس دے قریب آ کے سواری روک تے خود زمین تے آونجے نا جب تک حضرت عباس گزرے نہ اویلے تک نبی دے صحابہ اگے قدم ہی نہ چاہویں نا ہن اگلا جملہ سن ایمان تازہ کر بخاری جلد 9 میں ذمہ دار آج لوگ کہیں تھانو آکھے صحابہ وکھن آل وکھا اللہ دی قسم سانو آل دا حیا کرنا سکھایا بھی صحابہ وے سانو آل دا مقام دسیا بھی صحابہ وے تو نماز نہ پڑھے روزہ نہ رکھیں زکاة نہ دے میں صدقہ خیرات نہ کر رہے حقوق اللہ حقوق العبادت تینوں پتہ نہ ہوئے 15ویں صدی دے اندر تینوں پتہ لگ گئے آل دا اے مقام ہے صحابہ دا اے مقام ہے ذرا ایمان نال دل تے ہاتھ رکھتے دس جس صدیق ستا محمد روزے وچے جڑا صدیق زندگی ساری مصطفیٰ دے در تیرے آج دے مسلمان نو پتہ آل دا اے رتبہ صدیق نو کوئی پتہ نہ آل رسول دا کیا حیاوے بخاری جلدوں دے اندر حدیث پاک موجود ہے حضرت سیدنا ابو بکر صدیق دے سامنے میرے پاک محبوب دی آل دا ذکر کیتا گیا آپ اٹھ کھڑے ہوئے تے آسمان وال ویکھیں فرمایا لوگو گواہ تھی ونجو میں نو قسم اس مالک دی جس تے قبضہ قدرت دے اندر میں صدیق دی جان ہے محمد دی آل دے نال حسن سلوک نبی دے رشتہ دارہ نال پیار کرنا میں نو سکی اولاد نالوں میں زیادہ پسند ہے میں نو رشتہ دارہ نالوں میں زیادہ پسند ہے دوسرا جملہ سنو ایک ہے فرمایا سونے صدیق اکبر پاک فرمایا لوگو آل مصطفیٰ دا حیا کرے آئے محمد پاک دی وجہ نال تیسرا جملہ سنو حضرت عقبہ بن حارث روایت راوی نے آدھے لوگو اللہ دی قسم اے منظر سانو آج تک نہیں بھولنا اصب دی نماز مسجد نبی مدینہ دی سرزمین پڑھاون والا صدیقہ پڑھن والا علی صدیق نماز پڑھائی علی پڑھی وے صدیق تے علی مولا مسجد دوبار آئے نے اگر جملہ نہ ہوئے جو صدا چور دی او میری ذرا محبت والا پیغام سنے آئے صدیق پاک تے علی پاک کٹھے جا رہے نے ایویں چل دیاں بچے پہ کھیل لے آنے نبی دا وڈا نواسا مولا علی دی پگ دا وارث مولا حسن بچہ نال کھیتے پہ آنے حضرت عقبہ بن حارث آدن اسا اکھا نال ویکھیا صدیق سونے دوڑ کے گئے نے مولا حسن چایا کنیا تے بیٹھایا علی مولا نے جدو اے منظر ویکھیا صدیق پاک مسکرا کے فرمائے علی پتر تیرا سونا بڑا وے لیکن میں صدیق دا وجدان آدھا اے تے علی تے نہیں گیا اے نانے نبی تے گیا ہے جدو صدیق نے اے منظر پیش کی تا علی سنیا تے آؤ مسکرا پہ آخری 2 جملے تے بعد مقامہ عرض اے کرنا چاہنا آل تے صحاب دا کتنا پیارا حضرت سیدنا عمر پاک ایک مرتبہ صحابہ کرام دی اولاد دے اندر جوڑے کپڑیاں دے تقسیم فرمائے اپنے بچیاں نو دیتے صدیق دی اولاد عمر دی اولاد دیگر نو دیتے لیکن جلے آل بیت دی واری آئی عمر دی اکھاں وچوں آنسو آ گئے فرمایا میں دید لا کے ویکھی جتنے کپڑیاں دے جوڑے ہن میں دے دیتے ہیں لیکن اس لباس دے اندر حسن حسین دی شان دے لے کوئی کپڑا نہیں ہے صحابہ دن کرنا کیا چاندے ہو عمر پاک آدن جلدی کرو شمن دے ملک جاؤ اتھو آلہ لباس لے کے آؤ میرے ہتھاں تے آ کے رکھو حضرت عمر جمن جو کپڑے مگائے مولا حسن نو دیتے مولا حسین نو دیتے ہر جملہ تے بات مکار اے پورے محرم دا محبت اللہ پیغام دے رہے ہیں خدا دی قسم ساری تا رگ رگ دے وچ آل دا ذکر موجود سارا تے دعوے آل سنت دا کیا جس دل وچ محمد دی آل دا حیا نے اس انسان دے سجدے دا کوئی فائدہ نہیں تلاوتاں زکاتاں دا کوئی فائدہ کوئی نہیں اساں کو ایڈے جناب والا احسان فراموش تنا سانو پتہ نہیں کیا وے زمین کربلا تے 6 مہینے دا پتر کہیں کوہایا زمانہ جان دے میرے پیر شبیر کوہایا اج میں مولوی دی آواز چل رہی ہے آزادی دے نال میں مسئلہ بیان کر رہا اج مسجد آباد انسانو پتہ نہیں نبی دی آل دی قربانیاں کتنیاں دین لئیاں آخری جملہ سنو ایمان دادا کرو اہل بیت مقام
مقام تے شان کیا ہوئے حضرت سیدنا عبداللہ بن مسعود نبی دا مشہور صحابی آپ دا مشہور زمانہ قولا آپ فرمانے لوگ دا اج پوچھ دن آل دا مقام کی شان کیا ہوئے رتبہ کیا ہوئے آپ فرمائے اگر میرے کولو پوچھو ڈنکے دے چوڑ تے دسنا چاہنا کیا اے جملہ ضائع نہ کرے آئے پہ حضرت عبداللہ بن مسعود فرمانے میرے نزدیک نبی دے خون نبی دی آل دا اے رتبہ تے مقام ہے اہل بیت نال کیتی ہوئی ایک دن تو سب میرے والوے کو جملہ ضائع نہ ہو جاوے پورے وعدہ خلاصہ توجہ میرے وال کرو کیا عبداللہ بن مسعود پیارے فرمانے آل بیت مقام تے شان اتنا سڑے نزدیک ہے ایک سال دی کیتی ہوئی عبادت ایک پاسے محمد دی اولاد نال کیتی ہوئی ایک دن دی ایک محبت ایک پاسے عیدہ زیادہ